او لوگو جس نے میرے رسول دی بات نو مان لیا انہیں سمجھو عطا اللہ اس نے اللہ دی گل مان لیا ہے۔ مطلب اے ہے کہ پیغمبر دا بول بھی قرآن نال، پیغمبر دی صورت سیرت بھی قرآن نال، پیغمبر دا اٹھنا تے بانا بھی قرآن نال، پیغمبر دا کھانا تے پینا بھی قرآن نال، پیغمبر دی صورت سیرت بصیرت خصلت شریعت طریقت میرے پیغمبر دا اٹھنا تے بانا تے چلنا تے پھرنا گفتار رفتار چال تے ڈھال یمین تے شمال یعول تے مال قیل تے مقال میرے پیغمبر دی حرکات و سکنات ساری دی ساری مل دیئے تا میرے قرآن یعنی جویں جویں قرآن آدھا گیا ہے انہیں محمد سونا بلیندا گیا ہے، کیونکہ چپ کیتے پیغمبر نو آکے بلوایا ہے تا رب دے قرآن نے بلوایا ہے۔ جتھے بھی قرآن دے اندر آتا قل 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 دا مانا بول سید الرسول بول ختم الرسول بول سید السبل بول باغ نبوت دا انمول بول ختم الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ مطلب اے ہے کہ پیغمبر جدہ بھی بولیندا ہے تا رب دیاں مرضیاں نال بولیندا ہے، معلوم ہویا پیغمبر دا بول تے قرآن دا بول